سندھ دے وزیر میر ہزار خان بجرانی دی موت معمہ بن گئی۔ میر ہزار خان بجرانی تے انہاں دی اہلیہ دی موت خودکشی سی یا قتل؟ میر ہزار خان بجرانی دی نماز جنازہ اج دوپہر 12 وجے کرم پور کشمور وچ ادا کیتی گئی۔ وڈی تعداد وچ سیاسی شخصیات دی شرکت، اہلیہ نوں کراچی وچ سپرد خاک کیتا جائے گا۔ پیپلز پارٹی دا 3 روزہ سوگ دا اعلان۔ بلاول بھٹو تے آصف زرداری نے حقائق سامنے لیاؤن دا حکم دے دتا۔ کشمور کرم پور وچ جیالیاں دا احتجاج۔ جیکب آباد تے کندھ کوٹ وچ دھرنے، سڑکاں بلاک، کاروباری زندگی معطل۔ سپریم کورٹ وچ نقیب اللہ قتل کیس دی سماعت۔ راؤ انوار نوں گرفتار کرن لئی آئی جی سندھ نوں مزید 10 دن دی مہلت۔ تمام انٹیلیجنس اداریاں نوں راؤ انوار دی گرفتاری وچ سندھ پولیس دی مدد کرن دا حکم۔ سپریم کورٹ نے شاہ زیب قتل کیس از خود نوٹس دا فیصلہ سنا دتا۔ شاہ رخ جتوئی سمیت تناں ملزماں نوں گرفتار کرن دا حکم۔ ملزماں دے ناں ای سی ایل وچ پا دتے گئے۔ مقدمے وچ دہشت گردی دی دفعات وی شامل۔ ہائی کورٹ نوں 2 مہینے وچ کیس the فیصلہ سنان دا حکم۔ سابق سینیٹر نہال ہاشمی توں بعد طلال چوہدری دی وی واری۔ نہال ہاشمی نوں 1 مہینہ قید تے 50,000 جرمانے دی سزا توں بعد عدلیہ مخالف تقریراں تے طلال چوہدری نوں وی طلب کر لیا گیا۔ نواز شریف وی بول اٹھے۔ کدی آمر تے کدی جج منتخب وزیراعظم نوں کڈھ دیندے نیں۔ ایہہ سلسلہ کدوں تیکر چلے گا؟ نواز شریف دی کراچی وچ مختلف تقریباں وچ تقریراں۔ پہلے وزارت عظمیٰ توں کڈھیا، ہن سوچ رہے نیں کہ تاحیات نااہل کرن یا 5 سالاں لئی۔ عوام تاحیات نااہلی نوں قبول نہیں کرے گی۔ اک ایہو جیہا پاکستانی وی اے جیہڑا عدالت نال وعدہ کر کے کدی واپس نہیں آیا۔ حسین حقانی پاکستان آؤن تے مقدمات دا سامنا کرن، چیف جسٹس دے ریمارکس۔ میمو گیٹ سکینڈل کیس دی سماعت 8 فروری توں ہوئے گی۔ حسین حقانی نوں وی نوٹس جاری۔ احتساب عدالت وچ ایون فیلڈ پراپرٹیز ریفرنس case دی سماعت اج ہوئے گی۔ دو گواہ ویڈیو لنک دے ذریعے اج اپنا بیان ریکارڈ کراؤن گے۔ تھرپارکر وچ پانی دی قلت توں بعد غذائی قلت، ہلاکتاں دا سلسلہ شروع۔ اک دن وچ چار بچے غذائی قلت دی وجہ توں جانوں گئے۔ پچھلے مہینے وچ 54 بچیاں دی ہلاکتاں ہوئیاں سن۔ محکمہ صحت نے رپورٹ سندھ حکومت نوں بھجوا دتی۔ صوبائی وزیر مشتاق غنی دے گھر ملازمہ دی موت دا معاملہ۔ اج قبر کشائی ہوئے گی، پوسٹ مارٹم ہوئے گا، رپورٹ وی دتی جائے گی۔ انڈیا دی سیز فائر لائن دیاں خلاف ورزیاں جاری۔ انڈیا ولوں آزاد کشمیر دے شہری علاقیاں وچ فائرنگ، دو خواتین تے چھ بندے زخمی۔ پاکستانی فوج دی جوابی کارروائیاں توں بعد بھارت ولوں خاموشی۔